دا مگر کیسی عظیم بی بی ہے، ادھر پتر فوت ہو گیا، ادھر خامد دیان دی خبر لب گئی ہے، نماز پڑھ کے کار آ جان گے، آکے مسجد نبی اندر تے انہاں نے اپنے بیٹے نو جناب غسل دیتا تے کار دے ایک کونے چ جناب اللہ اکبر لٹا دیتا ہے، پتر فوت ہو گیا تے اس ماں نے پتہ ہے کی کیتا اپنے خامد دے آرام دے ایڈا خیال ہے، انہاں نے غسل کر کے سونے کپڑے پائے، ہار سنگار کیتا اور اپنے وجود نو خوشبو لگائی، اللہ اکبر خامد کار آ رہا ہے، کیڑا حوصلہ تے جگر ہے اس ماں دا، خوشبو لگا بسم اللہ الرحمن الرحیم الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم على بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب حافظات للغیب بما حفظ اللہ وقال تعالی ہن لباس لکم وانتم لباس لہن سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم میرے مالک تیری رضا کے لیے میرے مالک تیری رضا کے لیے جان حاضر ہے مصطفیٰ کے لیے میرے مالک تیری رضا کے لیے کھڑے اقسام انبیاء تھے سبھی کھڑے اقسام انبیاء تھے سبھی دیدے سردار انبیاء کے لیے میرے مالک تیری رضا کے لیے جان حاضر ہے مصطفیٰ کے لیے میرے مالک تیری رضا کے لیے ان کا دیدار ہی میں مانگتا ہوں ان کا دیدار ہی میں مانگتا ہوں ہاتھ اٹھتے ہیں جب دعا کے لیے میرے مالک تیری رضا کے لیے جان حاضر ہے مصطفیٰ کے لیے میرے مالک تیری رضا کے لیے خاک طیبہ طبیب و کافی ہے
مجھ سے بیمار کی شفا کے لیے میرے مالک تیری رضا کے لیے جان حاضر ہے مصطفیٰ کے لیے میرے مالک تیری رضا کے لیے ابو بکر و عمر کے پہلو میں ابو بکر و عمر کے پہلو میں رب نے جن کو چنا وفا کے لیے میرے مالک تیری رضا کے لیے جان حاضر ہے مصطفیٰ کے لیے میرے مالک تیری رضا کے لیے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں جس طرح گزشتہ چند خطبات تو میں حقوق العباد دے حوالے نال تواڈے سامنے بیان کردہ آ رہا ہاں آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں شوہر دے یعنی خاوند دے حقوق دے حوالے نال چند معروضات تواڈے سامنے عرض کرانگا انسانی رشتیاں دے وچوں میاں بیوی دا رشتہ بڑا اہمیت دا حامل ہے یہ وہ پاکیزہ اور مبارک رشتہ ہے جدے ذریعے اللہ تعالیٰ نے انسانیت نو اگے بڑھایا اللہ فرماندے نے یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا فرمایا اے لوگو اللہ تو ڈر جاؤ جس مالک نے تو انہوں پیدا کیتا ہے تے پیدا کیویں کیتا ہے من نفس واحدہ ایک جان تو ایک نفس تو پیدا کیتا ہے حضرت آدم علیہ السلام نو اللہ تعالی نے بنایا وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا پھر انہاں دیاں پسلیاں وچوں اللہ تعالیٰ نے سیدہ امی حوا علیہ رحمہ نو پیدا کیتا وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً پھر انہاں دونوں میاں بیوی دے ذریعے اللہ تعالیٰ نے کئی عورتاں نو کئی مرداں نو جنم دیتا اور انسانیت دی اس نسل نو اگے بڑھایا انسانیت دا سب تو پہلا رشتہ بہن بھائی دا رشتہ نہیں ماں باپ دا رشتہ نہیں خالو ماموں دا رشتہ نہیں سب تو پہلا رشتہ میاں بیوی دا رشتہ کتنی اہمیت والا رشتہ اور پھر اس رشتے چ اللہ تعالیٰ نے وہ مٹھاس وہ محبت وہ چاشنی وہ اہمیت رکھی ہے کہ عورت اور خاندان دیئے مرد اور خاندان دا ہے بعض دفعہ عورت اور قبیلے دی اور برادری دی مرد اور برادری دا مگر نکاح دی برکت دے نال اس قدر ایک دوسرے دے قریب آئے اس قدر اللہ نے انہاں دے دلیں چ محبت بٹھائی ہے کہ عورت نو پوری دنیا تو ود کے اپنے خامند نال پیار ہوندا ہے تے خامند نو بھی ساریاں تو ود کے اپنی بیوی نال محبت ہوندی اللہ نے دلیں چ محبت بٹھا دیتی نکاح دی برکت نال محترم بھائیو سزا جزا دے لحاظ نال اجر اور ثواب دے لحاظ نال اور حقوق دے لحاظ نال عورت اور مرد دونوں برابر نے
عورت نیکی کرے اللہ نے اون دے واسطے بھی اجر رکھے ہے، مرد نیکی کرے او دے واسطے بھی اجر رکھے. عورت گناہ کرے او دی بھی سزا ہے، مرد گناہ کرے او دی بھی سزا ہے. شریعت نے عورت دے حق بھی بیان کیتے نے اور مرد دے حق بھی بیان کیتے. البتہ گھریلو معاملات دے اندر مرد نو اللہ تعالیٰ نے عورت نے حاکم بنایا. حاکم دا مطلب یہ نہیں ہے کہ مرد بادشاہ ہے تے عورت او دی غلام ہے، اے نہیں. حاکم دا مطلب ہے مرد بادشاہ ہے تے عورت او دی وزیر ہے. اللہ تعالیٰ نے عورت نو مرد دا متحد ضرور بنایا گھریلو معاملات. آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ دی توفیق و رحمت نال میں بیوی دے ذمے جو شوہر دے حقوق نے نا اس حوالے نال چند معروضات رکھاں گا. آئندہ انشاءاللہ اللہ نے موقع دیتا تے پھر شوہر دے ذمے جو بیوی دے حقوق نے اس حوالے نال گفتگو ہوئے گی. آج دی گفتگو میریاں ماواں بہناں بالخصوص اور تسی احباب بالعموم ساڑیاں پہناں بھی نے ساڑیاں بیٹیاں بھی نے، اسی انہاں دی بھی تربیت کرنی انہوں دسنے نے شوہر دے حقوق. زیادہ توجہ نال محبت و پیار نال سماعت فرماؤ. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرما دینے الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. سورۃ النساء آیت نمبر 34 دی تلاوت کیتی ہے. میں حضرات محترم اس آیت کریمہ اندر اللہ تعالی مرد حقوق نو بیان کر رہے نے، مرد دی فضیلت نو بیان کر رہے نے. میں شروع اندر عرض کیتی ہے کہ اللہ تعالی نے سزا جزا دے لحاظ نال، اجر ثواب دے لحاظ نال، حقوق دے لحاظ نال مردو خواتین نو برابر برابر اہمیت دیتی ہے، عزت دیتی ہے، مقام دیتا ہے. مگر گھریلو معاملات دے اندر اللہ فرماندے نے الرجال قوامون علی النساء. اللہ فرماندے نے اسی مرد نو عورتاں تے حاکم بنا دیتا ہے، مرد نو عورتاں دا نگران بنا دیتا ہے، مرد نو عورتاں واسطے حکمران بنا دیتا ہے. بنایا کس واسطے وے؟ اللہ رب العالمین فرماندے نے بما فضل اللہ بعضهم علی بعض. اللہ نے بعض نو بعض تے فضیلت عطا کیتی ہے، بعض نو بعض تے برتری عطا کیتی ہے. اللہ نے مرد نو عورت تے فضیلت دیتی ہے. او دی کئی وجوہات نے اس فضیلت دیاں. پہلی گل یہ کہ اللہ تعالیٰ نے عورت نو مرد دے وچوں بنایا ہے. اللہ اکبر. اصل مرد تے مرد دا ایک جز، مرد دا ایک حصہ اللہ تعالیٰ نے عورت نو بنایا ہے. حضرات محترم عورت مرد دے بغیر ہوئی کوئی نہیں سکتی، عورت مرد دے بغیر رہ ہی نہیں سکتی، عورت دا مرد دے بغیر گزارا ہی نہیں. یہ رب دے قرآن دی تشریح ہے. حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے. کسی نہ کسی رشتے دے اندر، کسی نہ کسی ناتے دے اندر عورت دا مرد دے نال ضرور تعلق ہوئے گا. اللہ اکبر. بھائی دے ناتے نال، بیٹے دے ناتے نال، باپ دے ناتے نال، شوہر دے ناتے نال کوئی تعلق ضرور بنے گا. اللہ نے بعض نو بعض تے فضیلت دیتی ہے. دوسری وجہ یہ کہ مرد نو اللہ نے عورت دی نسبت ذرا مضبوط بنایا ہے، وجود دے اعتبار نال بھی مضبوط ہے.
اور فیصلے دی قوت بھی زیادہ رکھدا ہے۔ اللہ اکبر، مرد دا جسم بھی عورت دی نسبت مضبوط ہوندا ہے تے مرد نو اللہ تعالی نے شعور بھی عقل بھی عورت دی نسبت زیادہ عطا کیتی ہے، تاں اللہ تعالی نے مرد نو حاکم بنایا ہے۔ مرد نو اللہ اکبر، اگلی گل اللہ نے مرد نو کیوں فضیلت عطا کیتی ہے؟ اللہ تعالی نے سیت کریمہ اندر بھی اس مسئلے نو بیان کیتا۔ اللہ فرماندے نے وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ، مرد اس واسطے بھی حاکم ہے کہ مرد خرچ کردہ ہے اپنی عورت تے، مرد کما کے لے آندہ ہے، مرد اپنی بیوی دے نانو نقفہ نو پورا کردہ ہے، وہ دی ضروریات دا خیال کردہ ہے تے ہمیشہ احتیار بندہ گل سمجھ سکتا ہے جڑا خرچ کرے گا، جڑا فائدہ پہنچائے گا، او دا احترام بھی کیتا جائے گا، او دی قدر بھی کیتی جائے گی، او دی اہمیت بھی زیادہ ہوئے گی۔ گھر دے اندر 4.5 بچے نے، 4 بچے، 2 کماندے نے، 2 نہیں کماندے، ہن والدین دے دل اندر بھی زیادہ اہمیت کنہ دی ہوئے گی؟ اونا دی ہوئے گی جڑے کمان والے نے، جڑے گھر دے مال نو سنبھال رہے نے۔ اللہ فرما دے نے الرجال قوامون علی النساء، مرد دی ذمہ داری بھی تھی اللہ نے بڑھا دیتی ہے نا کہ عورت گھر دے اندر شہزادی بن کے روے تے مرد دے واسطے کمائے، مرد دے واسطے محنت کرے، کما کے لے آکیں دی اخراجات پورے کرے، تاں اللہ نے مرد نو حاکم بنایا ہے۔ اگلی گل سننا ذرا، اللہ فرما دینے فالصالحات قانتات حافظات للغیب، فرمایا نیک عورتاں تیو نے، پاکیزہ عورتاں تیو نے، اچھیاں بیویاں تیو نے، اللہ اکبر، قانتات جڑیاں فرما بردار نے، جڑیاں اپنے خامن دا کہنا مندیاں نے، اللہ تے اللہ دے رسول دیاں تابعدار نے۔ اللہ اکبر، فرمایا حافظات للغیب، اللہ اکبر، اور اپنے شوہر دی غیر موجودگی دی اندر او دی عزت دی بھی حفاظت کر دیاں نے، او دے مال دی بھی حفاظت کر دیاں نے، او دی اولاد دی بھی حفاظت کر دیاں نے۔ اللہ نے نیک عورتاں دی اللہ اکبر خوبی بیان کیتی ہے کہ نیک عورت فرما بردار ہوئے گی اور نیک عورت اپنے خامن دے مال و جان دی حفاظت بھی کرے گی، او دی اولاد دی حفاظت بھی کرے گی، نہ فضول خرچ ہوئے گی تے نہ ہی زبان دی بدتمیز ہوئے گی، اللہ اکبر، بلکہ فرما بردار ہوئے گی، خامن دا احترام کرنے والی، خامن دا کہنا منن والی ہوئے گی۔ اللہ فرما دینے، اللہ اکبر، مولا کریم نے اعلان فرمایا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ۔ اللہ اکبر، جڑی عورت نیک ہے، خامن دی فرما بردار ہے اور اپنے خامن دے مال جان دی حفاظت کر دیے، بالخصوص ان دی غیر موجودگی دی اندر، اللہ فرما دے نے بما حفظ اللہ، اے دی اللہ حفاظت کر دینے، اللہ اکبر، اللہ انہوں اپنی پناہ دے اندر رکھ دینے، اے دی عزت دی حفاظت اللہ دے ذمے، اللہ اکبر، اے دی ناموس دی حفاظت اللہ دے ذمے، حضرات محترمی دے وجود دی حفاظت اللہ دے ذمے، اے دے حقوق دی حفاظت اللہ دے ذمے۔ لہذا میرے محترم بھائیو، اپنیاں بیٹیاں نو، اپنیاں بہناں نو خامن دے حقوق سمجھاؤ تاکہ اگلے کار جاون خود بھی سکون دی زندگی گزارن اور جناب خامد نو بھی سکون دی زندگی گزارن دین۔ میری ماں بہنوں، شادی شدہ خواتین بیٹھی ہون گیاں، اللہ اکبر، اپنے خامد دی حقوق یاد کر لو۔ مسائل بن دے ہی ادوں نے، گھراں دے اندر ٹینشن بن دیاں ہی ادوں نے جدوں اللہ اکبر عورت اپنے خامد دے حقوق نہیں ادا کر دی، مرد اپنی
اپنی بیوی دے حقوق نو نہیں سمجھدا لہذا اج دے خطبہ جمعہ دے اندر اللہ اکبر سمجھ کے جاؤ کہ خامند دے کی حقوق نے بیوی دے اوپر حضرات محترم توجہ کرنا بیوی دے ذمہ خامند دا پہلا کے وے کہ خامند دی اطاعت کرے خامند دی فرما برداری کرے ایدہ کہنا نہ موڑے اللہ اکبر میری بہنا اپنے خامند دی اطاعت کرنی ہے اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ اللہ فرماتے ہیں ایمان والے ہو اے ایمان والیو اللہ تے اللہ دے رسول دی اطاعت کریا کرو اور اولی الامر دی بھی اطاعت کریا کرو اولی الامر کون ہے اولی الامر حاکم حاکم اللہ اکبر جی میں ساڑھا وزیر اعظم ہے وہ اس قوم دا اولی الامر حضرات محترم مسجد دا امام ہے اپنے مقتدیاں دا اولی الامر باپ اپنی اولاد دا اولی الامر خامد اپنی بیوی دا اولی الامر فرمایا اللہ فرما دینے انہاں دی اطاعت کرنی ہے ہاں ہاں اتھے تک اطاعت کرنی ہے جتھے تک اللہ تے اللہ دے رسول دی فرما برداری کر دیں من جتھے اللہ تے اللہ دے رسول دے خلاف تنو حکم دے من اتھے اطاعت نہیں کرنی اتھے انہاں دا کہنا نہیں مننا معروف کمہ دے اندر اچھے کمہ دے اندر خیر دے کمہ دے اندر اپنے خامن دی اطاعت کرنی ہے فرما برداری کرنی ہے نا فرمانی نہیں کرنی حدیث پاک تے غور کرے آجے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا آقا فرما دینے جیڑی عورت دی اندر 4 خوبیاں پائیاں جاندیاں نے 4 خوبیاں نمبر 1 او 5 وقت دی فرضی نماز پابندی نال پڑھ دیئے نمبر 2 رمضان المبارک دے فرضی روزے بھی رکھ دیئے نمبر 3 اپنی عزت دی اپنی شرمگاہ دی حفاظت بھی کر دیئے اللہ اکبر نمبر 4 اپنے خامن دی اطاعت کر دیئے خامن دا کہنا نہیں موڑ دی خامن دی گل نو نہیں انکار کر دی فرمایا قیامت دا دن ہوئے گا ایسی عورت واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے جان گے جنت دے 8 دروازے سارے ہی کھول دیتے جان گے جیڑے دروازے چوں مرضی اللہ دی جنت دے اندر داخل ہو جائے میری بہنا اگر چاہنی ہے کہ تینوں جنت دا وارث بنا دیتا جائے جنت دی شہزادی بنا دیتا جائے جنت دی ملکہ بنا دیتا جائے اللہ اکبر نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ نے حضرات محترم وحی دا نزول فرمایا ہے تے میرے پیغمبر فرماتے نے جڑی بی بی نماز پڑھے پابندی نال روزے رکھے رمضان دے پابندی نال اپنی عزت دی حفاظت کرے اور اپنے خامن دی اطاعت کرے میری بہنا جدوں تیری شادی ہو جائے نا نکاح ہو جائے اللہ اکبر پھر والدین دی نسبت بھی تیرے تے خامن دا بوتا کے والدین تمہیں زیادہ اپنے شوہر دی اطاعت کرنی ہے ای دی خدمت کرنی ہے اللہ اکبر اگر تمہیں 4 کام کر لویں نا میری بہنا قیامت دا دن ہوئے گا تے آواز آئے گی سلام علیکم طبتم فادخلوها خالدین جیڑی عورت خامن دی فرما بردارے اینو جنتی سلام لبنگے فرشتے سلام کرنگے لہذا میری بہنہ خامن دی اطاعت گزار بننا ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام نو پوچھیا گیا سونیوں بیویاں دے وچوں عورتاں دے وچوں اچھی عورت کون ہے فرمایا ایسی عورت جنہوں اندہ خامند ویکھے تے اپنے خامند نو خوش کر دے وے یعنی خامند دیوں نو تکیا خامند دیوں دیتے نظر پئی او خامند واسطے انج تیارے خامند نو خندہ پشانی نال مسکرا کے ویکھ دیئے تے خامند دا دکھ دور ہو جاندہ ہے خامند دے چہرے تے رونقاں آ جاندیاں نے خامند انہوں ویکھ کے خوش ہو جاندہ ہے فرمایا ایسی عورت عورتاں وچوں اچھی عورت جنہوں دا خامند ویکھ کے خوش ہو جائے اللہ اکبر ساڑیاں بیویاں پہنا معذرت دے نال
ایتھے بازار جانا ہوئے تے 3 گھنٹے میک اپ کر دیاں نے، بازار جانا ہوئے تے پورے ٹشن کر دیاں نے، پورا ہار شنگار تے خوشبوواں لان گیاں، تے جدوں خامد گھر آنا ہوئے ادو پٹی ولیٹ کے پہ جان گی، جدوں خامد گھر آ جائے ادو ماشاءاللہ او 3 دن پہلے جنہ کپڑے چھڑ کے گیا سی انہیں چی پئی میل دی پری۔ پھر مولوی جی میرا شوہر جڑا نا جی پتہ نہیں ہے میرے نال کو اس نے سلوک نہیں کردا تے تم ہی کو تیار ہو کے بیٹھیاں کرے دے واسطے، شادی تے جانا ہوئے تے تینوں کپڑے ہی نہیں الماری چوں پسند آندے، تے خامد نے گھر آنا ہوئے تے لے میں بچے سنبھالاں کہ میں ہن تیرے واسطے تیاریاں کراں تے نہ کر او دوجی دی تیاری کر لے گا، پھر بیٹھی رہی، پھر روندی رہی، پھر لامے دیں جی ظلم ہو گیا میرے تے اے ظلم نہیں بھی 4 دن بعد گھر آ رہا ہے، مہینے بعد گھر آ رہا ہے تے تیرے کپڑے ہی وہ پرانے پائے ہوئے، یہ بھی تیرے خامن دا حق ہے تیرے ذمہ کہ اپنے خامن واسطے بناؤ سنگار کر، بازار دے دکانہ والے ہیں واسطے سج بھب کے جانی ہے تے خامن دیواری سر تے پٹی بن لیندی، جدا حق ہے تینوں ویکھن دا، جنوں تو اپنی آداواں اور محبت وکھانی ہے او دے واسطے تیرے کو ٹائم ہی نہیں، تے پھر کی کرے گا؟ تیری بوس ہوں گے گا آکے؟ نہیں میری بہنہ، اپنے خامن دی حقوق دی پاسداری کرنی ہے۔ آقا فرماندے نے بیویاں وچوں اچھی بیوی ہوئے جنہوں دا خامد ویکھے تے خوش ہو جائے۔ اللہ اکبر۔ ایتھے 7 دن بعد گھر آ رہا شوہر تے جدوں پتہ لگ جائے نا بھی لاگے آ گیا فیصلہ آباد، ادوں فون کر دیئے اے دوائی لئی ہے جے میری داڑھ نو بڑی درد ہو رہی، انہیں کہنا مر گئے بھئی، 7 دن بعد گھر آئے ہیں آج دی وکھی نو درد ہو لو جی۔ اور نہیں میری پہنا خیال کر، وقتی طور بندے نو کو مسئلہ ہوئے بھی تے خیال کرنا چاہیے خامن دی آرام دا۔ اللہ اکبر۔ میری بہنہ اپنے خامن دے واسطے سجنا سورنا، اپنے خامن نو خوش کرنا۔ آقا فرماندے نے ایسی عورت عورتاں وچوں اچھی عورت ہے جنوں ویکھ کے اوندا خامن خوش ہو جائے، راضی ہو جائے، او دے چہرے تے رونقاں آ جاون۔ اور فرمایا خامن اونوں کسے بات دا حکم دے تے فوری اطاعت کرے، فوراً دا کہنا منے۔ اللہ اکبر۔ اور ایسا کوئی کام نہ کرے جنوں دا خامد نہ پسند کردہ ہے۔ اے اچھی عورت دی علامت ہے، اے نیک بیوی دی علامت ہے۔ اے نبی پاک علیہ السلام نے فرما بردار عورت دی خوبی بیان کیتی ہے۔ لہذا میری بہنہ اپنے اندر یہ چیزاں اپنے اندر لے کے آ، چاہنیے خامد میرے اچھا سلوک کرے تے پھر انج دی بن جائے، انج دی بن جا۔ اللہ اکبر۔ بیوی ہو جو خامد نو رکھے راضی، بیوی ہو جو خامد نو رکھے راضی، تے سمجھے اس دے سب اشاریاں نو، کلی خامد دی نو او بہشت جانے، نہ ویکھے کسے دے محل چباریاں نو۔ ماں ٹرن لگی تینوں پئی متاں دے وے، میری تیے اس گل دا خاص خیال رکھیں، جتھے تیرا خامد قدم رکھے اوتھے تیے تو سر دے وال رکھیں، اوتھے تیے تو سر دے وال رکھیں۔ سارے جہان نال جے تیری نا بنے، پر صلح اپنے خامد دے نال رکھیں۔ پرانے بزرگاں دیاں گلاں بڑیاں حکمت والیاں، چنگیاں ماواں تیاں نو انج دیاں متاں دیندیاں نے۔ ایتھے تیے تینوں ہاتھ لائے، تینوں پوچھے، تینوں کو گل کرے، ایک مس کال دینی ہے تے ویکھی پھر تیرے 7 بھرا پہنچ دے تے پھر وسال ہے پھر دو تے کھڑا لین دی چولی ہے۔ جدوں کرو ماں نہیں مات دینی ہے تو مس کال ماری ذرا تے ویکھی آنیاں ویکھی پھر انہاں دی نکی نکی گال دی لڑائی، گل ہوندی کوئی نہیں تے لڑائی۔ ایک عالم دین کہہ رہے سن بھی وہ ایک مثال دیتی انہوں نے سمجھا ساڑھے گھراں دی لڑائیاں انج دیاں نے۔ وہ خامد آیا باہروں تے ایک بیوی نوں کہن لگا کرما لیے میں سودا کر لیا آپاں مجھ لے لینی،
کہندی اچھا کمال ہو گئی تسی مجھ لیا جے تسی پٹھے بھی لیا جے پھر تسی پٹھیاں نو جناب اتریا جے پھر تسی پایا جے مجھ نو پھر تسی انہوں پانی پلایا جے پھر تسی دودھ چویا جے تے میں جاگ لاواں گی پھر آپاں لسی بنایا کریں گے پھر گھیو کڑیا کریں انہیں کہا کمال ہوگی تے لسی جدوں بنا لینا تے میرے ابو نو ذرا ٹائم نال پیا دیو نے تیرا ابا رہندا نہیں تے میری ماں میرا باپ انہیں کہا اچھا انہوں نے بھی پلا دی تے چل پہلے میرے والدین نو پلا دی کیوں تیرے والدین نو پہلے کیوں پیا میں پہلے اپنے نو پیانا انہیں کہا گل سن مجھ میں لیانی پٹھے میں پانے چونی میں مالک میں تے میرے ماں باپ نو بعد انہیں کہا نہیں جی پہلے میرے ماں باپ او اچھی بولن لگ پی انہیں گال کٹتی انہیں تھپڑ مار دیتا انہیں پرا ساتھ لے انہیں پڑھویا کٹ دیتا وہ جناب لڑائیاں ہو گئیاں سر پاٹ گئے وہ بندہ کوئی آیا انہیں اپنے پرا سدے انہیں ساڑے کٹ دیتے وہ لڑائی بندے مرن نو پھر دینے وہ بندہ آیا انہیں کہا مسئلہ کی لڑ دے کیوں وہ آندے لسی دی وے لسی کتھوں آئی آندہ اجے تا ماج بھی نہیں آئی اجے ماج بھی نہیں آئی تے بندے مرن نو پھر دینے اینج دیاں لڑائیاں نکی نکی گال دی نہیں میرے مسلمان بھائیو میریو باؤں بہنوں اللہ اکبر خامد دی اطاعت کرنی ہے خامد دی عزت کرنی ہے خامد دا دل نہیں توڑنا خامد دے نال پیار دا رشتہ رکھنا ہے آقا علیہ السلام نے اچھی عورت دیاں علامتاں دسیاں نے پیاری عورت دیاں علامتاں دسیاں نے حضرات محترم نبی پاک علیہ السلام نے فرمایا عورت نو اس قدر خامد دی اطاعت کرنی چاہی دیئے کہ وہ ایک تندور تے روٹیاں بنان لگیے روٹیوں نے بنا لئی کہ خامد نے انہوں حکم دیتا جلدی یا میری گال سن پہلے میرے کو آ جانا اللہ اکبر فرمایا عورت نو چاہی دائے روٹیاں اتھے ہی چھڑ دے وے تے پہلے خامد دا کہنا منے پہلے ہندی گال جا کے سنے اتھے تک اللہ تعالیٰ نے حکم دیتا ہے میری بہنہ خامد دی نا فرمانی نہ کریا کر خامد دی حکم دولی نہ کریا کر نبی پاک علیہ السلام نے فرمایا کچھ لوگ انج دینے جنہ دیاں نمازاں تے اجاں اللہ قبول ہی نہیں کر دے عبادت اللہ قبول ہی نہیں کر دے کون نے فرمایا ایسا غلام جیڑا جناب بغیر دسیوں دوڑ گیا اپنے آقا نو چھڑ گیا جنی دیر تک واپس نہیں آ جاندہ یہ دی کوئی نماز قبول نہیں تے ایسی عورت جنہوں دے خامد نے اپنے کول بلایا انہیں خامد دا کہنا ہی نہیں منیا خامد دی نافرمانی کیتی ہے اللہ اکبر جنی دیر تک اپنے خامد نو منا نہیں لیں دی خامد دا کہنا نہیں من دی اتنی دیر تک یہ دیاں نمازاں ردی علی ٹوکری اندر اے دے روزے ردی والی ٹوکری اندر اللہ اکبر کوئی فائدہ نہیں ہے دیاں نمازاں دا میری بہنہ اپنیاں عبادتاں نو ضائع نہ کر لیں اے خامد دی اطاعت دی اندر جویں تیری جنت ماں دے قدمہ تھلے وے ایویں تیری جنت خامد دی اطاعت دی اندر ہے اللہ اکبر کہنا مننا ہے اپنے خامد دی اطاعت کرنی ہے فرما برداری کرنی ہے وگرنہ عبادتاں ضائع ہو جان گیاں جیڑی عورت نو دا خامد بلائے تو اپنے خامد دا ہاں کوئی شرعی مجبوری ہوئے کوئی ایام دا مسئلہ ہے دیگر کوئی ایسی کوئی شرعی مجبوری کوئی بیماری ہے انہیں معذرت کی تھی بھی میں نہیں اس قابل تے کوئی گل نہیں وگرنہ ایویں ہی بہانہ لا لینا ایویں ہی بہانہ لا کے خامد دا جناب زد لا لینی خامد نال کہنا ہی نہ مننا ہوندا دل توڑنا فرمایا خامد ناراض ہو کے سو گیا ساری رات فرشتے عورت تے لعنت بھیج دے رہندے نے جڑی عورت نے اپنے خامد دی نافرمانی کیتی ہے اینوں ناراض کر دیتا ہے لہذا میری بہنہ خامد دی اطاعت کرنی ہے اے تیرے تے پہلا حق ہے تیرے خامد دا پہلا حق اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے میرے مسلمان بھائیو اور میری ماں بہنوں خامد دا دوسرا حق کیے تواڈی اوپر خامد دا احترام کرنا ہے اپنے خامد دی عزت کرنی ہے اپنے خامد دی قدر کرنی ہے وہ تنوں لیا کے کما کے کھلا رہا ہے تاڑا نانو نقفہ پورا کر رہا ہے تواڈے معاملات نو ویکھ رہے آئے تے تانوں چاہیے ہے او دی عزت کرنا او دی قدر کرنا خالی روٹی پکا کے دین نو ہی خامد دی جناب اطاعت نہیں کہندے خالی کپڑے دھو کے دین نو ہی خامد دی اطاعت نہیں کہندے کام بھی کری جانا ہے تے مندہ بھی بولی جانا وہ خامد نے کہتا بھی کرمالی ہے مہمان آیا ہے تے ذرا دو روٹیاں ہی پکا دے دے واسطے اچھا پکانیاں یہ سارے سیاپے میں ہی کرنے سارا دن میں تاڑے بچے بھی سنبھالا میں صفائیاں بھی کراں میں تا نوکر آنا تاڑی میں تے تاڑی کمی آنا مینوں تو تسی تو بھی بورچی رکھیا ہے مینوں تے اور کام ہی کوئی نہیں بس تاڑے پرونے ہی سنبھالی جانے نے میں
یعنی کام کرنا بھی ہے تے بدتمیزی بھی کرنی، بد زبانی بھی کرنی، بد کلامی بھی کرنی۔ اور سن لو صحیح حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا ایسے شوہر دی اللہ دعا ہی قبول نہیں کر دے جدی عورت بد زبان ہے تو انہوں طلاق نہیں دینا۔ حدیث جے نبی پاک علیہ السلام، عورت بد زبان ہے، بد جنن ہے، انہوں پتہ ہے وہ دن بدتمیزیاں کر دی، انہوں سمجھاندا ہے وہ بات نہیں آندی، فرمایا اس عورت نو چھڑدا نہیں، اللہ دی دعا ہی نہیں قبول کر دی۔ نبی پاک علیہ السلام دے فرامین تے غور کرے، آجے توجہ کرے میری بہن، بد زبانی نہیں، بد کلامی نہ کریا کر۔ اللہ اکبر۔ نبی پاک نو دسیا گیا سونے ایک عورت ہے، بڑی اچھی ہے، نمازی ہے، تہجد گزارے، دیندار ہے، صدقہ بڑا کر دیے، مگر اللہ دے نبی زبان دی بڑی عورت عجیب ہے، اخلاق بالکل چنگا نہیں، بدتمیزی نال بول دیے، زبان دے جملے اچھے نہیں۔ آقا فرماندے نے ہیا فی النار، جہنم اندر جائے گی۔ اللہ اکبر۔ اے عام عورتاں نال اس عورت دا، عام مرداں نال اس عورت دا وتیرا ہے تے جہنم میں جائے گی۔ تے جڑی سر دے تاج نال ہی بدتمیزیاں کر دیے، جڑی خامد نو ہی بندہ بول دیے، جڑی خامد دی ہی نسلاں پڑن لگ جاندی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ذات محترم اس بی بی دا کی بنے گا؟ لہذا میری بہنا اپنے خامد دی عزت کرنی ہے، اے دا ایڈا مقام ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دی ذات دے علاوہ اگر کسی نو سجدہ جائز ہوندا نا تے میں عورت نو حکم دینا سی کہ اپنے خامد نو سجدہ کریا کرے، اے دا احترام کریا کرے، اے دی قدر کریا کرے۔ اتنا شان ہے تیرے خامد دا، مگر تو اپنے خامد دی عزت ہی کوئی نہیں کر دی۔ جان بوجھ کے بالخصوص جدوں اپنے ماپیاں تے جائے گی تے خامد دے سامنے ہی دے شکوے شروع کر دے گی، بیبیاں چ بہ جائے گی تے خامد دیاں جناب شکویاں دیاں لسٹاں ہی رکھ دے گی لوکاں دے سامنے، اپنے ماں باپ دے سامنے جا کے جان بوجھ کے اپنے خامد دی توہین کرائے گی، جان بوجھ کے اپنے خامد نو ذلیل کرے گی۔ تے جڑا تیرے ماپیاں تے تیرے نال ہن قاری صاحب میرا شوہر بڑا عجیب ہے، میرے نال جاندا ہی نہیں، تے توں کدی او دی اوتھے عزت کرائی ہوے تے تیرے نال جائے، او دا تو کدی احترام اوتھے جا کے کیتا ہوے ساریاں دے سامنے تے تیرے نال جائے۔ جدوں جتھے انہیں تیرے نال جانا ہے تو اپنے خامد نو ذلیل کر دینا، پریشان کر دینا، گلاں کرنیاں نے، تانے مارنے، انہیں کہنا پھر میں گھر چنگا پئی تو آپ ہی جا۔ نہیں میری بہن انج نہیں کرنا، خامد دا احترام کرنا ہے، خامد دی عزت کرنی ہے۔ اللہ اکبر۔ جیڑی عورت اپنے خامد دا دل توڑ دیے، خامد دی عزت نہیں کر دی، اینو جنتی حور بد دعاواں دیندی ہے۔ جنتی حور جدوں عورت اپنے خامد دے نال بد کلامی کر دیے، بدتمیزی کر دیے، او دا دل توڑ دیے، تے نبی پاک علیہ السلام فرماندے نے جنت دیاں حوراں وچوں موٹیاں اکھاں والی ایک حور کہندی ہے اے اللہ دی بندی ہے کیوں ایندا دل توڑی جانی ہے، کیوں اینو پریشان کیتی جانی ہے؟ اللہ اکبر۔ تو ہلاک ہو جائیں، تو برباد ہو جائیں، تیرے کول امانت ہے بندہ، تو کیوں نہیں دی قدر کر دی؟ اے تے تیرے کول مسافراں طرح ہے، آج نہیں تے کل تیرے کولوں آ جائے گا، اے تے ساڈے ہی سے اللہ نے لکھیا ہویا ہے۔ اللہ اکبر۔ میری بہنا جنتی حوراں دیاں بد دعاواں نہ دیا کر، عزت احترام کر، اپنے خامد دی قدر کریا کر۔ اللہ اکبر۔ دوسرا خامد دا اے کہ دا احترام کرنا ہے، اینا احترام کرنا ہے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام نے نکاح فرمایا سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دے نال نبی پاک دا نکاح ہو گیا۔ سیدہ خدیجہ مالدار عورت ہے، مکے دی سردار بی بی ہے۔ اللہ اکبر۔ اینا مال اللہ نے عطا کیتا ہے۔ آج تے کئی بیبیاں تھوڑے تگڑے کر دیاں ہون تے انہاں دی آکڑی نہیں چلی جاندی، انہاں دی انائی نہیں چلی جاندی۔ اتنا تکبر کرو، میں چودھریاں دی بیٹی، میں وڈیریاں دی بیٹی، میں نواباں دی تھیاں، ساڈے کول اینے ٹریکٹر، اینیاں گڈیاں، اینیاں کوٹھیاں، ہائے میری بہنا جو کچھ مرضی تیرے کول ہے، مگر الرجال قوامون علی النساء، اے خامد اللہ نے تیرے تے حاکم بنایا ہے، یہ دی عزت کرنی ہے، یہ دی
ایڈی قدر کرنی ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام دا نکاح ہویا امیر عورت سیدہ امی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ تے آقا علیہ السلام نے اگلے دن میرے پیغمبر غم زدہ بیٹھے تے اہلیہ محترمہ کہنے لگیاں سونیو کیا میرے نال نکاح کر کے راضی نہیں جے کیوں غم زدہ جے فرمایا خدیجہ ایک گل نہیں میں بڑا راضی ہوں تیرے نال نکاح کر کے اصل وچ گل اے تو دولتاں والی ہیں تے میرے کول دولتاں کوئی نہیں تے دولتاں والیاں نوں دولتاں تے مان ہی بڑے ہوندے نے خدیجہ شاید میرا تیرا نباہ ہی نہ ہوئے سیدہ امی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے انج ساریاں دولتاں نبی پاک دے جناب قدماں وچ ٹھیر کر دتیاں فرمایا سونیو اے کیڑی گل کیتی جدوں خدیجہ آپ ہی تواڈے ناویں لگ گئی ہے تے پھر دولتاں کیڑیاں پیچھے رہ گئیاں نے اے سارا کچھ تواڈا ہے اللہ دے نبی جتھے چاہو خرچ کرو جتھے چاہو خرچ کرو میرے پیغمبر تے پہلی وحی دا نزول ہویا نا تے اللہ دے نبی غم زدہ ہو کے کہہ رہے تے آقا فرماندے نے زملونی دسیرونی اے میری زوجہ میری طبیعت خراب ہے میرے تے کوئی کمبل اوڑ دے سیدہ امی خدیجہ نے کمبل اوڑیا اللہ دے نبی دی طبیعت بڑی نڈال ہے تے آقا فرماندے نے اے میری زوجہ انج لگدا ہے میں ہلاک ہو جاواں گا سارا ماجرا بیان کیتا تے بیوی انج دی ہونی چاہیے دیئے میری بہنہ انج دی سیرت بنا انج دا کردار بنا سانو اصل دی اندر فلمہ تے ڈرامیاں نے مار سٹے آئے اللہ اکبر اسی آئیڈی علی نچن والیاں نو بنا لیا ساڑیاں بیویاں نے اپنا جناب لیڈر یہ نہ گان والیاں نو بنا لیا کتے تو نبی پاک دیاں بیویاں دی سیرت پڑھی ہوئے نبی پاک دیاں بیویاں تے بیٹیاں دا کردار پڑھیا ہوئے بہنہ تے انہوں پتہ لگے کہ خامن دی عزت تے قدر کیے اللہ اکبر آقا کہندے نے خدیجہ انج لگدا میں ہلاک ہو جاواں گا تے امی خدیجہ فرماندیاں نے کلا واللہ ما یخزیک اللہ عبادا فرمایا اللہ دے نبی نہیں انج نہیں ہوئے گا اللہ دی قسمیں اللہ تنوں کدی ضائع نہیں کرے گا تاڑیاں تے صفتیں بڑیاں سونیاں تاڑا تے کردار ہی بڑا لائے اللہ اکبر بہنہ انج دی بیوی بننا ہے خامن دے حوصلے ودانے نے چنگے دینہ دے اندر تیار کوئی نال ہوندہ ہے مگر چنگا ساتھی تے چنگا سجن تے چنگا پائیوال تے چنگا رفیقی حیات تے ہوندہ ہے جڑا دکھ دے ویلے نال کھڑا ہوئے اللہ اکبر امی خدیجہ کہنی سونے ہوئے انج کیوں کہیں دیو حالانکہ نبی پاک غار دے اندر ہی رہن دینے دن بھی ہوتے رات بھی ہوتے شکوا کرنا چاہی دا سی سونے ہو ساڑھا تے تسی خیال نہیں کر دے ہوتے ہی رہ دیو جناب غار دے اندر اسی کی کری ہون جو معاملہ بڑھانے نہیں امی خدیجہ فرما دیا نے اللہ دے نبی اللہ تنوں کدی ضائع نہیں کرے گا تسی بڑے اچھے انسان جے تسی خلق عظیم دے پیکر جے اللہ اکبر انج دا کردار بنا میری بہنہ انج دا مومنان دی سب تو پہلی ماں پوچھیں تے خدیجہ یودنا مومنان دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ یودنا پوچھے تے خدیجہ یودنا خدیجہ کوئی آمتے نہیں خدیجہ کوئی آمتے نہیں نبوت دی پہلی رازداں پوچھتے خدیجہ یودنا مومنان دی سب تو پہلی ماں پوچھتے خدیجہ یودنا تب جدوں بھی آئی آپ تے تب جدوں بھی آئی آپ تے فاطمہ دی ماں نے کیتی چھان پوچھتے خدیجہ یودنا مومنان دی سب تو پہلی ماں پوچھتے خدیجہ یودنا دو تیرے حسین تے حسن دو تیرے حسین تے حسن داماد مومنہ دی جان
سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ داماد مومنہ دی جان پچھتے خدیجہ یودنا مومنہ دی سب تو پہلی ماں پچھتے خدیجہ یودنا اللہ اکبر اللہ فرما دینے الرجال قوامون علی النساء فبما فضل اللہ بعضهم علی بعض اللہ رب العالمین فرما دینے اللہ تعالیٰ نے مردان و عورتاں تے حاکم بنا دیتا ہے لہذا میری بہنہ اپنے خامن دی اطاعت کرنی ہے تے خامن دی عزت بھی کرنی ہے خامن دی توقید دا خیال بھی رکھنا ہے خامن دا احترام بھی تیرے دل چونا چاہیے ہے اللہ اکبر تیسرا کہ تیرے خامن دا تیرے تیوے کہ خامن دی خدمت بھی کرنی ہے خامن دے جناب معاملات دا خیال بھی رکھنا ہے اے دے کپڑیاں دا اے دے کھانے دا اے دے آرام دا خیال بھی کرنا ہے میری بہنہ اللہ اکبر حضرات محترم میں نو پتا ہے اللہ اکبر بچیاں دے اندر عورت بہت مصروف ہو جاندی ہے گھر دے بڑے کام ہوندے نے مگر اے دے نال نال میری بہنہ اپنے خامن دی خدمت دا خصوصی خیال کرنا ہے اپنے خامن کو بے آرام نہیں کرنا اے دا خصوصی احترام خیال کرنا ہے اے دی خدمت دا تے ایتھے تک حکم ایتھے تک کہ اے دے پچھن تو بغیر نفلی روزہ رکھن دی بھی تینوں اجازت نہیں اے دی اجازت دے بغیر نفلی نماز پڑھن دی بھی تینوں اجازت نہیں اگر جے تو جناب تو کہیں میں ڈرامہ ویکھ رہی ہوں میرے کو ٹائم نہیں میں فلم ویکھ رہی ہوں میرے کو ٹائم نہیں لو جی میرے تے جناب مہمان آئے نے میرے کو ٹائم نہیں میری بہنہ اللہ اکبر ایک عورت نبی پاک علیہ السلام کو شکایت لے کے آئی کہندی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اے جڑا میرا شوہر ہے اے نماز فجر دی بھی لیٹ پڑھدا دن چڑھ جاندا ہے اللہ اکبر اللہ دے نبی تے میں نماز پڑھدی ہوں تے مینوں نماز تو نہیں روکدا ہے مارن تک آندا ہے مینوں اللہ اکبر میں روزہ رکھنی ہے نفلی تے میرا روزہ ہی تڑا دیندا ہے تے اللہ دے نبی فرماندے نے ہاں وی تینوں کی مسئلہ ہے اونے کیا اللہ دے نبی اللہ اکبر ایک روایت چاہندا ہے اللہ دے نبی میں زمیندار بندہ ہاں میں زمین کاشتکاری کرنا تے بڑی محنت دا کام ہے اج تے بڑیاں آسانیاں ہو گئیاں نا اللہ اکبر حضرات محترم اودوں مشکیلے پار پار کے پانی لانا پیندا سی اللہ اکبر جانوراں دے ذریعے پانی لانا پیندا سی زمین نو ہتھاں دے نال گوڈی کرنی پیندی سی اللہ دے نبی تھک بڑا جانا بعض دفعہ نہیں اٹھیا جاندا جلدی میرے کولوں ایک روایت تے چاہندا اللہ دے نبی ساڈا خاندانی مسئلہ ہے کہ ساڈی نیند کچھ اس طرح دی ہے اللہ اکبر کہ میں اسی جدوں سو جانے ہاں نا تے فجر دے ویلے ساڈے کو اٹھیا ہی نہیں جاندا انج جناب جسم نے ڈال ہوندا ہے اللہ اکبر تے آقا فرماتے نے چلو جدوں اٹھ جائیں فوراً نماز پڑھ دیا کر جی اللہ دے نبی میں پڑھدا ہونا وا تے فرمایا پھر بیوی نو نماز تو کیوں روکنا ہے اللہ دے نبی مینوں کدی کدی تے ٹائم ملدا ہے گھر وچ رہن دا میں محنتاں کرن والا بندہ تے جدوں میں گھر آ جانا اے خیر نال ایڈی لمبی نماز نفلی نیت لیندی ہے کہ سارا قرآن نے اج ہی پڑھنا ہے مینوں کئی کام ہوندے نے دے متعلقہ اے میری گل ہی نہیں سندی تے پھر میں روکنا نہیں تے اور کی کرنا ہے کیا میرا اے تے کوئی حق نہیں اللہ اکبر روزہ کیوں چھڑا دینا اللہ دے نبی مینوں کدی کدی وقت ملدا ہے دے نال ٹائم گزارن دا تے جدوں دے کول آواں اے کہندی میں روزہ رکھیا ہویا ہے پھر میں کی کرنا اللہ دے نبی میں نوجوان بندہ ہاں میرے بھی جذبات نے میرے بھی حق نے میری بھی ضروریات نے تے نبی پاک علیہ السلام نے فرمایا بی بی آج تو بعد خامد نو پوچھن دے بغیر نفلی نماز بھی نہیں پڑھنی تے خامد دی اجازت تو بغیر نفلی روزہ بھی نہیں رکھنا اللہ اکبر اس قدر خدمت دا حکم ہے تے ساڈیاں بیبیاں نو اس گل دا خیال ہی نہیں اے تے خامد کہے کپڑے میرے استری کر دے لے میں کوئی دھوبیاں کہ تینوں کپڑے تو کے دیواں لے میری بیوی میرے واسطے ناشتہ ہی تیار کر دے میں کوئی بورچیاں بھی تینوں ناشتے بنا کے دیواں لے میری کرما والی بیوی انج کرنا میری جُتی چل مینوں صاف کر کے دے دے میں کوئی موچیاں بھی تیرے سارے کام کواں ہائے میری بہنا اپنے خاوند نوں گل گل تے جواب نہ دیا کر اینوں خاوند نوں منہ توڑ گلاں نہ سنایا کر اللہ اکبر بہنا تیرا فرض ہے اپنے خاوند دی خدمت کرنا اے دا خیال رکھنا اللہ اکبر سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام دی زوجہ نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ امی عائشہ رضی
رضی اللہ عنہ دی بڑی ہمشیرہ نے سیدہ اسماء بنت ابی بکر حضرات محترم حضرت زبیر بن عوام رضی اللہ عنہ دی زوجہ محترمہ نے سیدہ اسماء فرما دیا نے میرا خامد محنتاں مزدوریاں کردہ سی تے میں اپنے خامد دے جانورانو چارہ بھی پایا کردی سی میں جناب دوروں جا کے مشکی دے پانی دے پار کے بھی لے آیا کردی سی میں خامد دے کپڑے تویا کردی میں خامد دا کھانا تیار کریا کردی اللہ اکبر میری بہنا خامد نو منہ توڑ جواب نہ دیا کر لے میں تیرے کمہ وقت میں بی اے قادلی کیتا ہے میں ایف اے قادلی کیتا ہے میرے کول بی ایڈ دی ڈگری قادلی میں چودریاں دی تیاں میں کمی نہیاں میں وڈیریاں دی بیٹیاں میرے کولے کام نہیں اوے میری بہن انج دیاں گلاں نہ کریا کر اللہ اکبر تو ہوئیں گی چودریاں دی بیٹی تو ہوئیں گی نواباں دی بیٹی بڑیاں ڈگریاں تیرے کول ہون گیاں مگر میں تیریاں چدرا ہٹاں تے ڈگریاں نبی پاک دی لاڈلی بیٹی دی جتی تو ہی قربان کر دیواں سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا میرے علی پاک رضی اللہ عنہ دی زوجہ نے تے اینی خدمت گزارے یا میرے نبی دی لاڈلی بیٹی میرے نبی دے جگر دا ٹکڑا اوے میرے نبی تو ود کے کدا اونچا خاندان ہو سکتا ہے میرے نبی تو ود کے کدی بیٹی دی عزت دی عظمت ہو سکتی ہے اس عورت دی گل پیا کرنا وا جنوں اللہ جنتی عورتاں دی سرداری عطا کیتی ہے اللہ اکبر گھر دی اندر چکی چلا چلا کے آٹا پیسنا تے ہتھاں تے چھالے بن جاندے سن مشکی دا پانی دا بھر کے کنویں تو بیبیاں دے نال رل کے لے آنا بس صحابیات کہندیاں نے نبی پاک دی بیٹی دے کندھیاں تے اس مشکی دے پٹے دے نشان بن کے سن نبی پاک دی بیٹی خدمت گزار اپنے خامن دی تو کیوں نہیں خدمت گزار بن دی ادب کر اپنے خامن دا یا کریا کر قدر کریا کر مشہور زمانہ واقعہ کہ حضرت علی رضی اللہ عنہ فرماندے نے فاطمہ تو کام کر کر کے تھک جانی ہے کردا تے نبی پاک کول چند لونڈیاں تے غلام آئے نے تم ہی جا کے کوئی غلام طلب کر لے تیرے نال ہاتھ بٹا دیا کرے گا چل پانی لے آیا کرے گا تینوں آٹا ہی پیس دیا کرے گا سیدہ فاطمہ گئیاں نا نبی پاک علیہ السلام کول تے اللہ دے نبی نال ملاقات نہ ہوئی پیغام دے کے آ گئیاں اللہ دے نبی آئے رات نو فرمایا میری بیٹی میرا پتر کیویں آیا سی ابو جی اے ویکھو میرے ہتھاں تے چھالے بن گئے نے یار باپ دی کیفیت بھی تو جاننا ہے نا جدوں تی دے ہتھاں تے چھالے بنے نبی پاک نے ویکھے ہون گے میرے نبی تے کی گزریاں ہون گیاں مگر میرے نبی نے اے نہیں آکھیا علی کی پیا کرنا ہے میری ایڈی نادہ نخریاں چ پلی ہوئی بیٹی میری ریشم جیسی نازک تے نرم و نازک بیٹی دی اتنے چھالے بن گئے تو کی کردہ رہنا ہے تانے نہیں مینے نہیں گلہ نہیں حضور فرما دینے اچھا بیٹی پھر کی ہویا اللہ دے نبی جی بابا جی میں پانی لے کے آنیاں اے نشان بن گئے میرے کندیاں تے پانی چک چک گئے تے بابا میں نو کوئی غلامی دے چھڑو نا کوئی لونڈی دے چھڑو تے آقا فرما دینے بیٹی میں اپنے سارے غلام تے لونڈیاں مدینے دے غریباں میں ونڈ دیتے نے تے میں تینوں اگر تو کمیں تے ایک وظیفہ دسنا وہاں کیسا لیڈر ہے اللہ اکبر آج تے ماشاءاللہ کونسلر صاحب بھی ہونا تے پہلی گرانٹ چو دے ڈیرے والی سڑک ہی بن دی کونسلر دی بھی تے نبی پاک فرماندے نے کیسے لیڈر نے غلام غریباں چ ونڈ دیتے نے تے تی نو وظیفہ دسی جاندے سکی بیٹی نو وظیفہ فرمایا بیٹی وظیفہ کریا کر جدوں تھک کے آ کے بستر تے لیٹے تے 33 مرتبہ سبحان اللہ پڑھیا کر 33 مرتبہ الحمدللہ پڑھیا کر اور جناب 34 مرتبہ اللہ اکبر پڑھیا کر اللہ تیریاں ساریاں تھکاوٹاں اتار دین گے اللہ کرم کر دین گے اللہ اکبر اوے جیدا نام فاطمہ حسنین دیو مائیں جو رحمتاں دی چھائیں حسنین دیو مائیں حسنین دیو مائیں میرا دین ہے محمد ایمان ہے محمد اہل ایمان دی لوگو خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائیں حسنین دیو مائیں
او جیدہ نام فاطمہ حسنین دیو مائیں حسنین دیو مائیں جو رحمتاں دی چھائیں حسنین دیو مائیں حسنین دیو مائیں اللہ اکبر حضرات محترم میریو ماں بہنوں خامد دا تیسرا انہاں دی خدمت کرنی ہے خدمت دا خیال کرنا ہے احساس کرنا ہے اے نہ ہوئے میں پہلے بھی آکھیا ہے خامد تھکے آئے تو ہی پہلے پٹی بنی ہو اے نہیں ہونا چاہیے دا سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس بن مالک رضی اللہ تندی والدہ محترمہ نے ساڑیاں بیبیاں دی سب تو بری عادتیں وے خامن تھکیا کر آئے گا اکیا باروں لوکاں دیاں گلاں سن کے تانے سن کے محنتاں کر کے آیا وہ کہہ رہا ہے چل سکون لبے گا اجے گھر پیر رکھے آئے شکوے شروع ہو گئے گلے شروع ہو گئے اے بھی کوئی نہیں او بھی کوئی نہیں اے بھی ٹینشن اے بھی سانو مصیبت نہ میری بہنہ خامد نو ذرا سکون لین دیا کر آرام کرن دیا کر او دے بعد گلوں ہو جان گیاں ساریاں اے ویخ بی بی جنو مشلے راتے نو بنانا چاہی دائے حضرت انس رضی اللہ تندی والدہ تے نبی پاک دی خالہ جان سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ خامد جناب کروں جان لگا تے حضرت ابو طلحہ ساری رضی اللہ تندہ آپ دا نکاح ہویا سی پہلا خامد فوت ہو گیا مالک تے حضرت ابو طلحہ بن نکاح ہویا سیدہ ام سلیم نو اللہ نے ایک بیٹا دیتا ہے اس خامن دے وچوں وہ پتر بڑا بیمار ہو گیا ہے تے خامن جان لگا پیسے دے گیا علاج کرو اپنے بیٹے دی تیمارداری کرو تے میں ضروری کام جانا ہے میں فلاں دن واپس آواں گا حضرات محترم جس دن خامن نے واپس آنا سی بیٹا انتقال کر گیا ہے بیٹا فوت ہو گیا ہے فیصلہ بادیہ جاننا ہے نا ماں دے دل اندر پتر دا کنہ پیار ہوندہ ہے تے ماں نو کڈا وڈا صدمہ ہوندہ ہے بیٹے دا مگر کیسی عظیم بی بی ہے ادھر پتر فوت ہو گیا ادھر خامد دیان دی خبر لب گئی ہے نماز پڑھ کے گھر آ جان گے آگے مسجد نبوی اندر تے انہاں نے اپنے بیٹے نو جناب غسل دیتا تے گھر دے ایک کونے چ جناب اللہ اکبر لٹا دیتا ہے پتر فوت ہو گیا تے اس ماں نے پتہ ہے کی کیتا ہے اپنے خامد دے آرام دے ایڈا خیال ہے انہاں نے غسل کر کے سونے کپڑے پائے ہار سنگار کیتا اور اپنے وجود نو خوشبو لگائی اللہ اکبر خامد کار آ رہا ہے کیڈا حوصلہ تے جگرہ اس ماں دا خوشبو لگا کے بیٹھیے خامد آیا خوش ہو گیا بیٹھے اللہ اکبر ازواجی تعلقات بھی قائم کیتے ماں نے کیڈا جگرہ اس ماں دا کیڈا حوصلہ ہے کٹی خامد دی فرما بردارے حضرات محترم حقوق دی پاسداری ہوئی تے جدوں خامد بالکل ریلیکس ہو گیا نا دکھ دور ہو گئے تھکاوٹاں لتھ گئیاں تے طریقہ ویکھو دسن دا کہن لگی ہے میرے سر دے تاج گل دسو نا کی کہنا چاہنی ہے کہندی ہے اگر کوئی سانو امانت دے او پھر واپس لے لوے تے دینی ہے کہ نہیں دینی پھر میں ضرور دینی اسلام دا حکم ہے سانو فرمایا جیڑا پتر دی صورت چلا نے سانو امانت دیتی سی نا اللہ نے واپس لے لئی کدوں لئیے آدھی توڑے آن تو پہلے ہی بیٹا کیویں دی عورتیں پتر مار گیا تے تم انہوں دسی ہی کوئی نہیں تے آپ رات کڈے عیش و آرام دی گزاری ہے تے کہیں دیا نے کوئی گل نہیں پتر تے واپس نہیں آنا پر خامد دا احترام تے کرنا ہے نا خامد دا سکون دا باعث تے بڑھنا ہے نا خامد نے جا کے نبی پاک علیہ السلام نو دسیا تے میرے نبی گل سن کے اتنے راضی ہوئی اس ماں تے اس بی بی تے اللہ دے نبی نے دعاواں دیتیاں برکت دیاں برکتیں نہیں ہوئی اللہ نے پھر اس سے ہی رات جڑا میاں بیوی دا ملاپ ہویا ہے اللہ نے برکت پائی اللہ نے بڑا پیارا بیٹا دیتا ہے اس بیٹے نو اللہ تعالیٰ نے اگے 9 بیٹے عطا کیتے نے تے 9 دے 9 ہی قرآن پاک دے کاری بن گئے نے اللہ اکبر میری بہنا خامد دی خدمت کرنی ہے خامد دا احترام کرنا ہے اللہ اکبر حضرات محترم تے خامد دا چوتھا عورت دے ذمہ کیے کہ خامد دی عزت تے خامد دے مال دی حفاظت کرنی ہے خامد مزدوری کرن گیا ہے پیچھے ان عورت گھر دی سربراہ انہیں دے بچیاں دی بھی حفاظت کرنی ہے تے خامد نے دے مال دی بھی حفاظت کرنی آئے دے نسی اخباراں پڑھیاں پڑھیاں نے 7 بچوں کی ماں 6 لاکھ روپیہ لے کر اپنے آشنا کے ساتھ بھاگ گئے کی بن گئے اس معاشرے میں اگلے دن میں سن رہا سی پیغام ٹی وی تے ساڑے
مفتی صاحب بیٹھتے نے سوال و جواب بھی نشست ہوندی اتھے ایک عورت نے فون کیتا انہیں کہا جی انہیں سال میری شادی نہ ہو گئے میرا خامد میرے نال بڑا ہی چنگا ہے بڑی میری خدمت کردا ہے جو کماؤ ہی کردا ہے پر میں دفتر ایک کام کرنی ہاں مینوں اتھے کہ منڈا پسند آ گیا تے میں ہن او دے نال نکاح کرنا چاہنی ہاں تے خامد پہلے دا دل بھی نہیں توڑنا چاہندی تے کی کراں تو ڈوب کے مار جا اتنی بے حیا بھی تیرا خامد اچھا بنا بھی ہے تیری خدمت بھی کردا ہے تیرا خیال بھی کردا ہے میں ایک واقعہ پڑھ کے حیران ہو گیا لاہور دی ایک عورت کنے بچی ہو دے کول محلے دے ایک گنڈے نالوں دی یاری لگ گئی انہیں کہا خامد نو ہٹا سائڈ تو میرے نال نکاح کر کہیں دی چنگا بڑا ہے میں دے کول خلا نہیں لے سکتی کی کریے انہیں کہا مار دینے آندھی ٹھیک ہے پلان بن گیا اس عورت نے بیان دیتا ہے کہ انہوں مارن تو 2 گھنٹے پہلے میری طبیعت خراب سی تے میں نو اٹھ کے آپ چاہ بنا کے دے رہے سی خود میری خدمت کر رہا سی میری بیوی دی طبیعت خراب ہے دوائی لیا کے دیتی چائے بنا کے دیتی میں نو دباندہ رہا میرے سیر نو تے میں ناٹک کر کے پئی رہی وہ جوں ستا تے میں اپنے اس دوست دے نال مل کے انہوں قتل کر دیتا نا میری ماں بہن انج نہیں کرنا اللہ اکبر اللہ بڑے ناراض ہوندے نے ایسی عورت تے خامد دے مال دی حفاظت بھی کر او دی عزت دی حفاظت بھی کر غیر مرداں دے سامنے بے پردہ نہ آیا کر تو دی عزتیں اس عزت دا خیال کر تے خامد دی اجازت دے بغیر کوئی انج دا بندہ بھی تیرے کار وچ داخل نہیں ہونا چاہیے جنوں تیرا خامد نہ پسند کردا ہے اے تے خامد کہندا ہے کہ فلاں بندہ ساڈے گھر نہ آوے او کہندی میں آواں گی وہ آئے گئے تھے تو کی کر لیں گا تو پھر اندہ کی علاج پھر کہندے جی مرد بڑے ظالم ہوندے تے اپنیاں عداواں بھی تے غور کرنا اپنیاں حرکتاں بھی ویکھ نہیں میری بہنا اپنے خامد نو ذلیل نہیں کرنا پریشان نہیں کرنا اے دی عزت دا خیال کرنا ہے نبی پاک علیہ السلام نے حجۃ الوداع دے موقع تے فرمایا خامد دی غیر موجودگی اندر عورت گھر دی نگران ہے تینوں چاہیے خامد دے مال دی بھی حفاظت کرے خامد دی عزت دی بھی حفاظت کرے اے دے گھر اندر کسی ایسے بندے نو اندے بستر تے نہ آن دے وے جیڑا بندہ اندے خامد نو پسند نہیں اللہ اکبر اے بھی خامد دا کے اگلی گل تے غور کرے آجے آخری بات میں میرا سلام ہے حضرات محترم غور کرنا اللہ اکبر میری ماں بہنوں خامندہ یہ بھی تاڑے تے آکے کہ اپنے خامندی شکر گزاری کرنی ہے یہ دی نہ شکری نہیں کرنی نبی پاک علیہ السلام نے فرمایا میں جہنم دے اندر عورتاں دی کسرت ویکھی ہے کسرت اللہ دے نبیوں دی وجہ کی ہے فرمایا 2 انہاں دے کام عجیب نے ایک تے لان تان بڑا کر دیاں نے تانو تشریح بڑا کر دیاں نے تے دوسرے نمبر تے اپنے خامندی نہ شکری بڑی کر دیاں نے وہ بیچارہ لے آ کے دیندہ رہندہ کما کے دیندہ رہندہ کھلاندہ پلاندہ کپڑے لے کے دیندہ جتیاں لے کے دیندہ کسی ایک موقع تے نہیں پہنچ سکیا کہ کہیں دیئے لے مینوں تے تیرے کروں لبائی کچھ نہیں میں تے تیرے آکار آ کے کھٹی آئی کچھ نہیں میں تے مار گئی پتہ نہیں میرے ماں پیاں تیرے چھ ویخ کی لے آئے نہ میری بہنہ اپنے خامن دیں جنہ شکری کر کے دل نہ توڑیا کر خامن دے شکوے گلے نہ کریا کر اللہ اکبر ذات محترم جیڑی عورت اپنے خامن دا شکر ادا نہیں کر دی اللہ تعالی اس عورت نو نظر رحمت نال ویکھنا ہی پسند نہیں کر دے اللہ نظر رحمت ہی نہیں ایسی عورت تے فرمان دے انہوں نہ نماز سکون مل دائے نہ عبادت سکون مل دائے علامہ شیخ ابن باز رحمہ اللہ دے کول ایک بی بی آئی انہیں کیا مولانا علامہ صاحب جدوں دا میرا نکاح ہویا ہے شادی ہوئی ہے میری تے زندگی سکون ہی مک گیا ہے کوئی قرار نہیں نماز پڑھنیاں پھر سکون نہیں میں تہجد گزار ہوندی سی میں 5 وقت دی پابندی نماز پڑھتی سی نماز نو ہی دل نہیں کردا تہجد پڑھن نو دل ہی نہیں کردا تے علامہ صاحب کہنے لگے شادی ہو گئی ہے جی اللہ دے نبی ہو گئی ہے فرمایا علامہ صاحب ہو گئی ہے فرمایا خامن دی نال کیویں دا تیرا سلوک ہے ہاں دی مینوں نہیں چنگا لگدا میں کاٹی انہوں بلانی چلانی فرمایا پھر تینوں نماز وچ کی لطف آنا جے تیرا خامن ہی تیرے تے راضی نہیں ہے تے تینوں کی عبادت لطف آئے گا
ایسی عورت دیاں نمازاں تے اجاں زکاتاں ضائع چلیاں جاندیاں نے۔ اللہ اکبر۔ ایک بی بی نبی پاک علیہ السلام کول آئی، کہن لگی نبی پاک دے کول آئی، گلاں کیتیاں تے آقا فرماندے نے بی بی تیرا نکاح ہو گیا ہے، اللہ دے نبی میری شادی ہو گئی۔ فرمایا اپنے خاوند دی خدمت کرنی ہے، عزت کرنی ہے۔ کہندی اللہ دے نبی میں بڑی خدمت کرنی ہے، جتھے تک میرا وس چلے میں خدمت کرنی ہے، تے جتھے میں جناب عاجز آ جاواں نہیں کر سکدی اوتے پھر میری جناب میری حیثیت نہیں، میرا جناب اللہ اکبر میں کی کر سکنی ہوں۔ پھر ہوتے تے آقا فرماتے نے یاد رکھ اپنے خامند دی خدمت کریا کر، ایک خامند تیرے واسطے جنت بھی ہے تے تیرا خامند تیرے واسطے جہنم بھی ہے۔ اگر راضی رکھیں گی تے جنت ہے، ناراض کریں گی تے تیرے واسطے جہنم دا باعث بن جائے گا۔ میری بہنہ اپنے خامند دی شکر گزار بن، تے نا شکری عورت نبی دی بیوی بھی ہوئے تے اللہ تعالیٰ نو پسند نہیں۔ صحیح بخاری پڑھ کے ویکھ لے، نبی ابراہیم علیہ السلام نے جدوں اپنے بیٹے اسماعیل دے گھر دا چکر لایا ہے تے بیوی ملی، جناب اسماعیل علیہ السلام نال ملاقات نہیں ہوئی تے نبی ابراہیم علیہ السلام نے پوچھیا بیٹی کیویں گزر بسر چلدا ہے؟ آندی بھوکے مر گئے، کوئی شے نہیں لبدی، بس جاندے نے جنگلاں نو، آندے نے شکار لے کے، کدی لب جاندا تے کدی نہیں لبدا، بس بھوکے ہی مرے پئے ہاں۔ تے اللہ اکبر، حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اسماعیل آ جائے نا، انہوں کہنا ایک بزرگ آئے سن تے کہہ کے گئے نے اپنی چکاٹھ بدل لے تیرے کام دی نہیں ہے، چلے گئے تے حضرت ابراہیم اسماعیل علیہ السلام آئے۔ اللہ اکبر، اے تے خوشبو میرے ابے دی جاپ دی، حضرت نو خواہش ایسی ملنے دی باپ دی۔ آگے نہ آگے کہندے نے کرما والی انج لگدا کوئی آیا، ہاں ایک بزرگ آئے سن، بڑا نورانی چہرہ، بڑی سونی داڑھی، بڑے سونے انداز سن انہاں دے، تے میرے کول آئے، کچھ کھوایا پیا ہی، کچھ نہیں کھوایا پیا، میں پوچھیا ہی کوئی نہیں، انہاں کوئی گل پوچھی، بس پوچھیا کردا میں دسیا تے کہندے نے اسماعیل نو کہیں چکاٹھ بدل لوے، پتر بھی کڈا چنگا ہے، انہیں کہ چل پھر تیاری پھڑتے جا اپنے کرانو، کیوں جی میں کی کیتا ہے؟ انہیں کیا تو نہ شکری کیتی ہے نہ شکری عورت، او میرا باپ سی، تو کھانا بھی نہیں پوچھیا، تو پانی بھی نہیں پوچھیا، بلکہ شکوے ہی سنا دیتے نے۔ اللہ اکبر، نہ شکری عورت نبی دی بیوی ہوئے اللہ نو پسند ہی نہیں ہے، لہذا اپنے خامند دی عزت کرنی ہے، احترام کرنا ہے۔ اللہ اکبر، خامند دا شان ودایا اللہ واحد نے، اللہ واحد نے تیرے سر دا تاج بنایا، اللہ واحد نے، اللہ واحد نے خامد نو بنایا اللہ تیرا سردار، رب نے قرآن وچ کیتا اظہار، رب نے قرآن وچ کیتا اظہار، کیتا اظہار، نساء سورت وچ فرمایا اللہ واحد نے، اللہ واحد نے۔ سجدہ جے جائز ہوندا کسی انسان نو، خامد نو ہوندا یا نبی سلطان نو، خامد نو ہوندا یا نبی سلطان نو، نبی سلطان نو اچھا درجہ اس دا بنایا اللہ واحد نے، اللہ واحد نے۔ جیڑی بیوی خامد دی نافرمانی، خامد نو تنگ کرن والے پریشان، اونوں دوزخ وچ جلایا اللہ واحد نے، اللہ واحد نے۔ صدیقی دائیں سن میری بینا اعلان، فلم ڈرامیاں تو فلم ڈرامیاں دی چھٹ ہن جانے، تینو دین دے وال بلایا، تینو دین دے وال بلایا اللہ واحد نے، اللہ واحد نے۔ اللہ فرماندے نے الرجال قوامون علی النساء،
علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ عورتاں تے مرداں نو اللہ نے حاکم بڑھایا ہے میری بہنہ اپنے خاوند دے حقوق دی پاسداری کریا کر ہن لباس لکم وانتم لباس لہن قرآن کہندا ہے میاں بیوی ایک دوجے دا لباس تے لباس دا کی کام ہوندا پلا جسم دے عیب چھپا لینا لباس دا کام ہے بندے نو بے پردہ نہیں کرنا انو پردے دار بنانا ایدی زینت بن جانا میری بہنہ تو اپنے خامن دا لباس ہیں لوگاں دے سامنے دے شکوے کر کے دے پردے ظاہر نہ کریا کر ایدہ حسن بانے دا سنگار بن ایدے جسم دی روشنی بن جا تاکہ تیرا خامن تیرے تے راضی ہو جائے تے مرد دم جڑی عورت تے دا خامن راضی ہے اللہ تعالیٰ بھی ہو دے تے راضی اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین